پورے ملک وچ تحریک لبیک دے کارکناں دی پکڑ دھکڑ دا سلسلہ جاری اے تے گزشتہ رات تحریک لبیک دے مرکزی رہنما خادم حسین رضوی ہوراں نوں وی حفاظتی تحویل وچ لے لیا گیا اے۔ ایس پکڑ دھکڑ دے حوالے نال نیشنل میڈیا تے کوئی خبر نشر نہیں کیتی گئی، پر سوشل میڈیا تے خادم حسین رضوی ہوراں دی گرفتاری دے بارے مسلسل خبراں گردش کردیاں رہیاں، جیہدی وجہ توں وفاقی وزیر اطلاعات فواد چوہدری ہوراں نے سوشل میڈیا تے خادم حسین رضوی ہوراں نوں حفاظتی تحویل وچ لین دی تصدیق کردیاں ہویاں آکھیا کہ تحریک لبیک دے سربراہ نوں مہمان خانے وچ منتقل کر دتا گیا ہے۔ تحریک لبیک پاکستان ولوں 25 نومبر نوں احتجاج دی کال دتی گئی سی تے ایس احتجاج دی کال نوں واپس لین لئی حکومت ولوں دباؤ پایا جا رہیا سی، پر احتجاج دی کال واپس نہ لتی گئی، جیہدی وجہ توں حکومت نے تحریک لبیک دے کارکناں تے رہنماواں دی پکڑ دھکڑ دا آغاز کر دتا تے ہن تک پورے ملک وچوں تحریک لبیک دے کئی کارکن تے مقامی رہنما حراست وچ لے لئے گئے نیں۔ وفاقی وزیر اطلاعات دا ایہہ وی کہنا سی کہ عوام دی جان و مال تے املاک دی حفاظت کرنا حکومت دا اولین فرض ہے تے ایسے وجہ توں تحریک لبیک دے کارکن تے لیڈر حراست وچ لئے گئے نیں، جبکہ آسیہ مسیح کیس the ایہدے نال کوئی تعلق نہیں۔